اللہ تبارک و تعالی نے ہر انسان کو جو مختصر زندگی عطا فرمائی ہے، یہ زندگی ایک خاص موقع ہے اور ایک خاص مہلت ہے۔ اس ابدی زندگی دے اندر راحت اور آرام حاصل کرن دا، جس آدمی نے اس مختصر زندگی کے اندر بھرپور طریقے نال محنت کی اور اس آن والی اپنی زندگی کے واسطے خزانہ اور دولت جمع کی تھی، وہ انسان بڑا خوش بخت ہے، بڑا خوش نصیب ہے۔ اور جس وقت یہ موقع ہاتھ چوں نکل گیا اور یہ زندگی ختم ہو گئی تو پھر دوبارہ یہ موقع ہاتھ چ نہیں آنا۔ جنہ لوگاں اس زندگی کو فائدہ نہیں اٹھایا اور آخرت دے واسطے کچھ بھی تیار نہیں کیتا، ایسے لوگاں تے جس وقت موت دا وقت آندا ہے اور اگلے حالات انہاں کولوں اللہ پاک پردے اٹھا دیندا ہے، اس وقت اس نو یقین ہو جاتا ہے کہ واقعتاً جو اللہ نے فرمایا اور جو اللہ دے رسول نے فرمایا وہ بالکل حقیقت ہے اور برحق ہے۔ اس تو پہلے تو وہ شک دے اندر مبتلا رہا کہ خبر نہیں ہو سی یا نہ ہو سی، لیکن جلے اکھاں نال ویکھ گندا ہے وہ سارے حالات جڑے اللہ دے رسول نے پہلے بیان فرما دیتے، فرشتاں دا آونا اور روح قبض کرنا، پھر اللہ دے پاک رسول نے فرمایا کہ موت دے وقت آدمی نو اپنا ٹھکانہ بھی دکھا دیتا جاتا ہے جو تیرا ہون کیڑا ٹھکانہ ہے۔ نیک آدمی، مومن آدمی، سچا پکا مسلمان آدمی، اس نو اعلیٰ علیین وچ اپنا ٹھکانہ دکھا دیتا جائے کہ مرن تو بعد اے تیرا ٹھکانہ ہے، اے تیرا مقام ہے، اتھے تے رہنا ہے قیامت تک۔ خوبصورت ٹھکانہ، بہت ہی آرام دہ جگہ، اور جڑے فرشتے اس دی روح قبض کرنا آندے ہیں وہ بھی بڑے خوش شکل، خوبصورت، نورانی چہرہ والے، جنہاں نو ویکھدے ہی انسان دا دل خوش ہو جائے، اور اس دے واسطے جنتی لباس لے کے آندے کہ جس لباس دے اندر اس دی روح نو او لباس پوا کے تے پھر اعلیٰ علیین تک پہنچایا جائے۔ گناہگار آدمی، مشرک آدمی، کافر آدمی، ظالم آدمی، اللہ دا نافرمان، شریعت اسلام دی حداں بھنن والا، اللہ دے حکماں دی خلاف ورزی کرن والا، جلے اس دے اتے موت دا وقت آندا ہے اس نو بھی اپنا ٹھکانہ دکھا دیتا جاتا ہے۔ وہ ٹھکانہ ہے سجین، بہت ہی بری جگہ،
بہت ہی تکلیف دہ جگہ، اور اس دے واسطے بھی جہنم دے وچوں لباس لیا جاتا ہے جیڑا ٹاٹ نما اور بدبودار لباس ہے، اس دی روح نو پوا دیتا جاتا ہے۔ موت جلے آون لگدی ہے حالات انسان نو نظر آون لگ پے۔ اس واسطے قرآن پاک دے اندر اللہ تعالیٰ فرماندے جلے موت دا ٹائم آندا ہے اس ویلے وہ اللہ دے سامنے عرض کردا ہے، یا اللہ مہربانی کر ہن مینوں تھوڑی اتنی مہلت دے، لعلی اعمل صالحا، تاکہ میں زندگی دے اندر کچھ نیک عمل کر لیواں۔ میری زندگی تو ختم ہو گئی، میں ایو سوچیندا رہ گیا جو آپے کر لیساں، حالے زندگی بڑی پئی، توبہ بھی کر لیساں، نیکیاں بھی کر گنساں، صدقہ خیرات بھی کر لیساں، زندگی بڑی پئی ہے جے تک، لیکن موت دا پتہ نہیں، اچانک آ جاندی۔ چلدے پھردے آدمی تے بھی موت آ جاندی ہے، نوجوان آدمی تے بھی موت آ جاندی ہے، پڑھے لکھے تے بھی آ جاندی ہے، صحت مند تے بھی آ جاندی ہے۔ موت کوئی ڈس کے تے نہیں آتی، موت ہی ایسی چیز ہے جس کا کوئی پتہ نہیں کس وقت آ جائے۔ اس واسطے پہلے تیاری رکھنی چاہیے، اچانک بلاوا آ جاوے تے اللہ دے سامنے پیش ہونا پے۔ بہرحال یہ موقع ہے زندگی، اگر یہ موقع نکل گیا تو پھر دوبارہ موقع نہیں ملنا۔ اور زندگی دے اندر بھی اللہ پاک خاص مواقع انسان واسطے پیدا کر دیتا ہے، خاص مواقع زندگی دے اندر، توبہ دے موقع، نیک عمل کرن دے مواقع، اللہ دے رستے دے اندر خرچ کرن دے مواقع، عبادت دے مواقع، اللہ دے ذکر دے موقع، ہر مسلمان انسان دی زندگی چ آندے، او خوش نصیب تے خوش بخت ہے وہ بندہ جیڑا زندگی دے انہاں موقع نو سمجھ گھنے جو اللہ پاک اے زندگی چ موقع لے آندا ہے، وقت خبر نہیں ایسا موقع آوے یا نہ آوے، اس موقع کو میں فائدہ اٹھا گیا۔ اللہ دے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ کریم انسان دی زندگی دے اندر ایسے مواقع پیدا کر دیندا ہے کہ اگر آدمی انہاں کولو فائدہ اٹھا گھنے تو سمجھو وہ خوش بخت خوش نصیب۔ لہذا نبی علیہ السلام نے فرمایا 5 موقعاں نو غنیمت سمجھو، 5 چیزاں نو غنیمت سمجھو۔ انہاں 5 چیزاں دے آون تو پہلے جی اگر وہ 5 چیزاں بعد والیاں آ گئیاں تو پہلے 5 موقع ختم ہو جائیں۔ اغتنم خمسن قبل خمسن، 5 چیزاں نو 5 چیزاں تو پہلے غنیمت سمجھ، انہاں نو نعمت سمجھ۔ اللہ نے وہ موقع تینوں فراہم کیتے ہیں، اللہ نے ایسے اوقات زندگی دے تینوں عطا فرمائے کہ اگر تو انہاں کولوں فائدہ اٹھاویں تو اللہ کریم تینوں عزت بھی بخش دے وے تے تینوں راحت تے آرام تے کامیابی بھی اللہ عطا فرما۔ کتنے موقع؟ 5 موقع، لیکن ہر موقع نبی پاک نے فرمایا یہ غنیمت ہے۔ ویسے تو ساری زندگی غنیمت ہے، تمام زندگی نعمت ہے، زندگی دا ایک ایک لمحہ نعمت ہے، زندگی دی ایک ایک گھڑی نعمت ہے، جیڑی گھڑی زندگی دی گزر کے چلی جاندی ہے پھر دوبارہ وہ واپس نہیں آندی۔ جویں لوگ آدھن نا کمان چو تیر نکلے ہویا واپس نہیں آندا، جس ندی تے دریا وچ پانی گزر گیا وہ واپس نہیں آندا، ہوا دا جو جھونکا چلا گیا وہ واپس نہیں آندا، اسی طرح زندگی دا جو لمحہ اور جو وقت گزر گیا دوبارہ وہ واپس نہیں آ سکدا۔ اس واسطے ہر موقع نو، ہر گھڑی نو، ہر لحظے نو آدمی اللہ دی نعمت سمجھے، غنیمت سمجھے، جتنا ہو سکے اس وقت کو لو فائدہ اٹھاون دی کوشش۔ انسان دی زندگی کتنی قیمت ہے،
اس دی قیمت دا اس ویلے اندازہ تھی ونا ہے جلے موت آونی ہے تے بندہ آدھا ہو سی یا اللہ مہربانی کر ایک لمحہ زندگی دا عطا فرما دے. لیکن اگر زندگی دے اندر جو کچھ اس نے کمایا ہے، جتنے خزانے جمع کیتے، جتنا مال جمع کیتا، سارے خزانے اور سارا مال اور تمام جائیداد، تمام اپنے مکان، تمام اپنے جناب جتنے رقبے تے زمیناں جتنیاں جمع کیتیاں، وہ ساریاں بطور فدیے تے دے وچاتے آکھے اللہ اے ساریاں چیزاں اے سارے خزانے گھن چا تے زندگی دا ایک دہاڑا تا دے جا، مگر نہیں مل سکتا، ایک دن نہیں مل سکتا. اور دن تا دور دی گل ہے، ایک گھنٹہ نہیں، ایک منٹ نہیں مل سکتا. اتنا قیمتی ہے ایک منٹ زندگی. لہٰذا اللہ دے پاک رسول نے فرمایا اغتنم خمسن قبل خمسن، پانچ چیزاں تو پہلے غنیمت سمجھ. اللہ پاک نے تینوں اے موقع فراہم کیتا ہے، اللہ کریم نے تینوں اے وقت عطا فرمایا، اس کو فائدہ اٹھا گئن. اغتنم خمسن قبل خمسن، او پانچ چیزاں کیڑیاں؟ شبابک قبل حرمک، اپنی جوانی نو بڑھاپے دے آون تو پہلے غنیمت سمجھ. اے جوانی اللہ پاک نے تینوں عطا فرمائی. جوانی او زندگی دا حصہ ہے جیڑا کہ بڑا قیمتی حصہ ہے زندگی دا. اللہ پاک نے ہر طرح دی طاقت تے قوت عطا فرمائی ہوندی، ذہنی اعتبار نال، جسمانی اعتبار نال، ہر قسم دیاں طاقتاں تے توانائیاں تے ہر قسم دیاں قوتاں اللہ پاک نے جوانی دے اندر کمال درجے دیاں عطا فرمائیاں ہوندی. لہٰذا اللہ دے پاک رسول نے فرمایا شبابک قبل حرمک، بڑھاپے دے آون تو پہلے جوانی نو غنیمت سمجھ. کیوں جلے بڑھاپا آ وجنا ہے، کمزوری آ وجنی ہے، ضعیفی آ جاونی ہے، ہاتھ پیراں دے اندر طاقت نہیں راونی، دماغ دے اندر سوچن دی طاقت نہیں راونی، کنا دے اندر او سنن دی طاقت نہیں راونی، زبان دے اندر او بولن دی طاقت نہیں راونی. اللہ فرماتا ہے اللہ الذی خلقکم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشیبا. اللہ پاک نے تانوں اس انداز نال پیدا کیتا ہے. پہلے اللہ کریم نے تانوں کمزور پیدا کیتا. بچہ کمزور ہوں بالکل ہی کمزور ضعیف. پانی یار تھوڑا لیا. اللہ الذی خلقکم من ضعف، جلے انسان دنیا تے آندا ہے کمزور پیدا ہوندا ہے، ضعیف پیدا ہوندا ہے، اپنے وجود تو مکھی بھی نہیں ہٹا سکدا، مگر اللہ کریم احسان کریندا ہے بندے ہوتے. ثم جعل من بعد ضعف قوة، پھر اللہ پاک طاقت عطا فرماندا ہے، جوانی عطا کریندا ہے. ہر طرح دیاں طاقتاں تے قوتاں انسان دے اندر موجود ہوندیاں. جلے نوجوان جوانی چڑھدا ہے او سمجھیندا ہے جو کوئی شے بھی میرے مقابلے چ نہیں ٹھہر سکدی، کوئی شے اس نوں نظر آندی بھی نہیں، کسی چیز تے تک ہی نہیں پوندی نوجوان دی. اللہ پاک طاقت عطا کریندا ہے، حسن عطا فرماندا ہے. وقت ایک دور آندا ہے من بعد قوت ضعفا و شیبا، وقت کمزوری تے بڑھاپا آ جاندا ہے. بڑھاپے دی عمر بہو کمزور عمر ہے، جس عمر نو اللہ کریم نے فرمایا یرد الی ارذل العمر، انسان نو نکمی عمر دی طرف لوٹا دتا جاندا ہے. نکمی عمر، بڑھاپے دی عمر. حاجی صاحب بیٹھے تجربہ سارا کیتی بیٹھے، بڑھاپے دے اندر انسان کہیں کارے مسئلے دا نہیں رہندا.
اللہ پاک جس نو آدھا یرد الی ارذل العمر، انسان نو طاقتاں دیون تو بعد، علم دیون تو بعد، عزتاں دیون تو بعد، عروج تے ترقیاں تو بعد پھر اساں نکمی تے گھٹیا عمر دی طرف پہنچا رہے ہیں۔ اتنی نکمی عمر جو ہر بندہ پھر اس نو نکما سمجھن لگ، بھار سمجھن لگ پیندا جی۔ اس واسطے بڈھا بندہ بیچارہ کسے کارے مسئلے دا نہیں رہندا۔ اللہ دے پیغمبر بھی اپنے بڑھے پہ تے اپنی کمزوری دا اظہار اللہ دے سامنے پیش کر رہے۔ حضرت زکریا علیہ السلام بڈھے ہو گئے، 85 سال دی عمر ہو گئی تے اللہ کولوں اولاد منگنے پے، اللہ کولوں اولاد۔ یہ قرآنی واقعات ہیں، اللہ دے نبیاں دیاں دعائیں موجود ہیں۔ وہ کیسے لوگ ہیں جنہاں دا عقل بھی کم نہیں کرنا، جنہاں دی فہمی کم نہیں کردی، تے آدھے نبی تے ولی مشکل کشا ہوندے، حاجت روا ہوندے، رزق دیونا چاہویں تا رزق دین دین، رزق دے خزانے دے چھڑین دین، اولاد دے خزانے دے چھڑین دین، اولاد چاہویں تا بیٹے دیویں بیٹیاں دیویں۔ نبی تے ولیاں دا اختیار ہے، حالانکہ اولاد دیونا بھی کہندہ اختیار ہے، رزق دیونا بھی کہندہ اختیار ہے، عزت ذلت دیونا کہندہ اختیار ہے، اللہ دا اختیار۔ اللہ اللہ۔ حضرت زکریا علیہ السلام دعا کریں، رب انی وہن العظم منی واشتعل الراس شیبا، اے میرے مولا کریم میں بڑھڑا ضعیف کمزور ہو گیا، وہن العظم منی میریاں ہڈیاں کمزور ہو گئی ہیں، واشتعل الراس شیبا میرے سر دیوال چٹے ہو گئے میرے اللہ، ولم اکن بدعائک رب شقیا، مگر میرے اللہ کریم میں تیرے کولوں مایوس کوئی نہ۔ اس عمر دے اندر، کمزوری دی عمر دے اندر بھی تیرے کولوں اولاد پیا منگدا، رب لا تذرنی فردا وانت خیر الوارثین، اللہ مینوں تنہا نہ چھوڑ، مینوں اکیلا لا وارث نہ چھوڑ، مینوں بھی وارث عطا فرما، بیٹا عطا کر۔ حضرت زکریا علیہ السلام اپنے بڑھاپے تے اپنی کمزوری دا اللہ دے سامنے اظہار کیتا ہے، تے اسی طرح حضرت سارہ نو آک جلے فرشتہ نے بیٹے دی خوشخبری سنائی، تے آدھے پین اللہ پاک تانوں بیٹا دیون والا ہے، تے حضرت سارہ پیاں دیئے آلے دو میرا بیٹا ہو سی، آلے دو میں پتر جیسا، وَأَنَا عَجُوزٌ وَهَذَا بَالِي شَيْخًا، حالانکہ میں بھی بڑھڑی تے میرا خامد بھی بڑھڑا۔ اس کمزوری دی عمر دے اندر اسانو کیویں پتر ہو سی، ساڈا کیویں بیٹا ہو سی، انا عجوز وہذا بالی شیخا ان ھذا لشیء عجیب۔ بڑی عجیب گل سنائی نے اور نوری فرشتے ہو، بڑے عجیب معاملہ ہوئے۔ 85 سال عمر گزر گئی، میری جوانی گزر گئی، میرے خاوند دی جوانی گزر گئی، 80-85 سال ہو گئے، بیٹا نہیں دیتا اللہ پاک نے، تے ہن بڈھے جیلے تھا یہاں تا ہن خوشخبریاں پہ ملدی۔ تعجب تا آن آئی، یہ فطری چیز ہے، تعجب آیا، حیران ہو گئی میں سارا۔ اللہ پاک نے فرمایا او میرے فرشتے ہو ان کے خوشخبری سناؤ، تے جلے فرشتے آئیں گل سنی جو حضرت سارا حیران تھی کھلوتی ہے، تعجب پئی کریں دی، وہ آکھن لگیا تعجبین من امر اللہ، اللہ دے حکم دے اتے حیران ہون دی ضرورت نہیں، وہ تو ساریاں طاقتاں دا مالک، اس نوں سب قدرتاں حاصل ہیں۔
اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت۔ او اہل بیت، او پیغمبر دے گھر والے ہو، او پاک دامن گھر والے ہو، تہاڈا گھرانہ بھی پاک، تہاڈے عمل بھی پاک، تہاڈی سیرت بھی پاک۔ اہل بیت اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ، تہاڈے اتے اللہ دیاں رحمتاں تے برکتاں ہوویں۔ اللہ دے نبی دے گھر والے ہو، تانوں تعجب نہیں کرنا چاہیے۔ ایک مسئلہ اور بھی تانوں سمجھائی ہوئی، قرآن پاک دے اندر اس مقام تے 12واں پارہ سورت ابراہیم، اس مقام تے حضرت سارہ دے بارے یعنی ابراہیم علیہ السلام دی بیوی دے بارے اللہ پاک نے قرآن وچ اہل بیت دا لفظ استعمال کیا۔ ایک بہت بڑی دلیل ہے اہل سنت والجماعت کو، جڑے لوگ آدھے نا نبی پاک دیاں بیویاں اہل بیت وچ شامل کہ یاد نہیں ہے کوئی نہ پتہ ہے تانوں، شیعہ لوگ وہ آدھے اے ازواج مطہرات نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں، حضرت عائشہ صدیقہ، حضرت حفصہ، حضرت ام حبیبہ اور حضرت ام سلمہ، تمام بیویاں نبی پاک دیاں، اے اہل بیت وچ شامل نہیں ہیں۔ شیعہ دے اہل بیت شامل نہیں، اہل بیت شامل کون ہیں؟ حضرت حسن، حضرت حسین تے حضرت علی تے حضرت فاطمہ، یہ اہل بیت ہیں۔ حالانکہ اللہ دا قرآن نبی دی بیوی دے بارے اہل بیت دا لفظ پہ استعمال۔ اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت انہ حمید مجید۔ بے شک اللہ دی ذات بڑیاں تعریفاں والی تے بڑیاں بزرگیاں تے شاناں تے عزتاں والی۔ بہرحال حضرت سارہ بھی پیاں دیئے جلے میرا خاوند بڈھڑا ہو گیا تے کمزور ہو گیا تے جلے کمزوری آ جاوے طاقتاں ختم ہو جاندیاں، صلاحیتاں ختم ہو جاندیاں، کر سر جواب دے جاندن، وقت بندہ بالکل ایسی عمر دے اندر پہنچ جاندا ہے جو کچھ کرن جوگا نہیں ہوندا۔ اسی طرح جلے حضرت موسیٰ علیہ السلام مصر چھوڑ کے تے کنان دے کھوہ دے اندر تے ونج پہنچے تے ویکھیا دو عورتاں کھلوتیاں اپنیاں بکریاں نوں ڈک کے کھلوتیاں تے پانی نہیں پیاں پلیندیاں۔ کچھ دیر تا موسیٰ علیہ السلام ویندے رہ گئے جو ہن ونج کے پانی پلا لے سن، کچھ دیر بعد پانی پلا لے، لوگ واپس ہوندے گئے پانی پلا کے، ہر کوئی اپنے جانوراں نوں اپنے گھراں نوں ولدا گیا، مگر وہ دو عورتاں کھلوتیاں بکریاں نوں دور ڈک کے۔ آخر موسیٰ علیہ السلام دے دل دے اندر بڑی حیرانگی آئی تے بڑی تشویش لاحق ہوئی، آخر لگے معاملہ کہ وہ عورتاں پانی کیوں نہیں پیاں پلیندیاں؟ اٹھی پے تے ونج کے پوچھ دے پین آدھے پین ما خطبکما کہ گل ہے تساں اپنیاں بکریاں نوں پانی کیوں پلا نہیں رہیاں؟ اگوں جواب دینیاں قال تعالی نسقی حتی یصدر الرعاء وابونا شیخ کبیر۔ ساڈی مجبوری او پوچھن والیا، او اللہ دا بندہ تو تا حیران ہویا تے ضرور حیران ہونا بھی چاہیے جو اے عورتاں پانی کیوں نہیں پیاں پلیندیاں؟ کیا مجبوری ہے؟ اساں اس واسطے نہیں پلا رہیاں جو سارے اندر اس کھود وچوں پانی کڈن دی طاقت کوئی نہیں، جیڑا پانی بچدا ہے اس ڈول دے اندر بعد دے اندر اساں پانی پلا گندیاں، مگر اے گل کرن تو پہلے او پیاں دیاں اے اللہ دے بندے اے سوال کرن والے اساں کمزور عورتاں اساں پانی چھک نہیں سکدیاں تے ساڈا والد بڈھڑا کمزور ہے او آ نہیں سکدا۔ بڑھاپے تو گل چلی تے واقعہ آ گیا ذہن دے وچ وَأَبُونَا شَيْخٌ کبیر۔
ساری مجبوری ہے، ورنہ خیرت دا تقاضا تے نہیں جو عورت اپنے گھر دے وچوں باہر نکلے، حیا تے شرم دا تقاضا نہیں، مگر شریعت دے اندر اجازت ہے جے مجبوری ہوئے مجبوری دی صورت دے اندر پردہ کر کے عورت باہر جا سکدی ہے، مجبوری ہو اس واسطے مجبور ہو کے آئیاں۔ مجبوری کیڑی ہے؟ وَأَبُونَا شَيْخٌ کبیر، ساڈا والد بڑھڑا کمزور ہے، آ نہیں سکدا، اس واسطے علماء مفسرین نے لکھا ہے والد تا کمزور تے ڈھیرا ہائی کوئی نہ۔ اللہ نے شعیب علیہ السلام نو بیٹا دتا بھی کوئی نہیں، دھیاں عطا فرمائیاں، اس واسطے اللہ دے قرآن دا مسئلہ بالکل سچا ثابت ہو گیا تے اللہ پاک نے ظاہر کر دیتا لوگاں دے سامنے جو اللہ دی مرضی ہے جینوں بیٹے دے تے اللہ دی مرضی ہے جینوں بیٹیاں دے، پیغمبر ہوئے تے اللہ دی مرضی نہ ہوئے بیٹا عطا نہیں کرے گا، یہ اگر اللہ دی مرضی ہوئے تو اللہ اپنے پیغمبر نو بڑھاپے دے اندر بیٹا دے۔ اور اسی طرح اسی آیت دے تحت علماء نے لکھا ہے بے حضرت یعقوب علیہ السلام دے سارے بیٹے ہیں بیٹیاں کوئی نہ، شعیب علیہ السلام دیاں بیٹیاں نے بیٹے کوئی نہ، تے محمد سونے نو اللہ نے بیٹے بھی دیتے تے بیٹیاں بھی۔ اللہ فرماتا نا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما، جینوں چاہے بیٹیاں دے جینوں چاہے بیٹے دے جینوں چاہے رلا ملا کے دے ویجعل من یشاء عقیما، اور جینوں چاہے پانچ کر دے، نہ بیٹے دے نہ بیٹیاں۔ ایک کہہ دے کم ہے دوست اللہ دے گا، کسے نبی دے اختیار چ نہیں، کسے ولی دے اختیار چ نہیں۔ یہ بے وقوف تے جاہل لوگ ہیں جڑے قبراں تے ونجدن تے منتاں تے منوتیاں تے نذرانے دیتے تے اے اللہ دا نیک بندہ عورتاں دی میں تیرے کولو آئی کھلوتیاں تے میری اولاد کوئی نہیں بیٹا کوئی نہیں، مہربانی کر یا اللہ کولو گھنا دے تے یا آپ دے۔ سارے استاد مولانا محمد امین صاحب رحمت اللہ علیہ، اللہ انہوں دی قبر دوتے کروڑا رحمتہ فرمائے، بہت دین دی خدمت کی تھی۔ وہ تقریر دے دوران اکثر آدھیان عورت ویڈیے قبر دوتے تے پیر نو آدھیے گھینو ککڑ تے دے پتر، گھینو ککڑ تے دے پتر، ککڑ چاہی کھلوتی ہے مرغا لے کے تے اس دا نظرانہ پیش کریں دیئے تے آدھیے ککڑ لے تے پتر میں نے دے، حالانکہ پتر دے دھیاں دے والا کون ہے؟ اللہ دے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا پانچ چیزاں تو پہلے غنیمت جان، تے پہلی چیز نبی سونے نے فرمائی شبابہ کا قبل حرامک، اپنی جوانی نو بڑھاپے دے آون تو پہلے غنیمت جان، جلے بڑھاپا گیا تیرا دل تاک سی میں جہاد تے ونجا وج نہ سکسے، دل تاک سی میں عمرہ کر رہا کر نہ سکتے، دل تاک سی اعتکاف بہ نہ سکتے، دل تاک سی جو میں بڑا کم کرا رات نو عبادت دا محنت کرا کم نہ کر سکتے، محنت نہ کر سکتے، عبادت نہ کر سکتے، تاکہ روزہ بھی نہ رکھ سکتے۔ نبی سونے فرمایا شبابہ کا قبل حرام کا، او نوجوانوں اپنی جوانیاں نو اللہ دی نعمت سمجھو، اللہ دی طرف غنیمت سمجھو، انہاں کولوں موقع تے فائدہ اٹھا کے نو، ورنہ جلے بڑھاپا آ گیا بندہ کہیں کھاتے دا نہیں راندا۔ اس واسطے کوئی حکیم آندا ہے، حکیم دنان وہ آندا ہے آیا بڑھاپا تے گئی جوانی تے جاگ بیاں سب پیڑاں، آیا بڑھاپا تے گئی جوانی تے جاگ پیاں سب پیڑاں، تے محمد بخشا ہن کے کرن سونف جوین ہریڑاں، ہن سونف تے جوین ہریڑاں کوئی اثر نہیں کریں دیاں، دوائیاں اثر نہیں کریں دیاں، کشتے تے نسخے اثر نہیں کریں دے، جو بڑھاپا آ گیا۔ اس واسطے میاں اپنی جوانی نو غنیمت سمجھ، تے دوسری چیز فرمائی صحتا کا قبل سقم کا، اپنی بیماری دے آمن تو پہلے صحت نو غنیمت سمجھ، اللہ نے تینوں صحت بخشی ہے،
لوگ آدھن صحت ہے تو جہان ہے، صحت نہیں کوئی شے چنگی نہیں لگتی، کوئی خوشی بھی نہیں چنگی لگتی، کوئی نعمت بھی نہیں چنگی لگتی۔ بیمار بندہ مریض آدمی ہاں جی کھا نہیں سکدا، چل نہیں سکدا۔ اس واسطے نبی سونے فرمایا صحت نو بیماری دے آمن تو پہلے غنیمت سمجھ، اللہ نے تینوں صحت دیتی ہے، اس موقع کو فائدہ اٹھا گھن، آخرت دیاں کمائیاں کر گھن، اپنے رب نو راضی کر گھن، آخرت دا سامان بنا گھن، آخرت دی تیاری کر لین۔ او موقع یا رب نے صحت دیتی ہے، صحت بہت بڑی نعمت ہے رب پاک دی۔ تے تیجی چیز فرمائی فراغت کا قبل شغلک، مصروفیت تو پہلے فراغت نو فرصت نو غنیمت سمجھ۔ آج رب تینوں موقع دیتا ہے، فرصت ہے تینوں عبادت کرن دی، ذکر کرن دی، نیکی کرن دی، لہذا اس فرصت نو اس فراغت نو مصروفیت دے آمن تو پہلے غنیمت سمجھ۔ تے چوتھی چیز فرمائی غنا کا قبل فقر، بڑھا غریبت تو پہلے، بھوک تو پہلے، فقر تو پہلے غنا نو، مال نو، دولت نو غنیمت سمجھ۔ اللہ نے تینوں غنی بنایا ہے، اللہ نے تینوں مال لیتا ہے، اللہ نے تینوں خزانے بخشین، تے اللہ چاہے تا تیری دولت تے مال ختم کر دے، اس نے ساری طاقتیں حاصل ہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمایا غنا آقا قبل فقرک، بھوک تو پہلے، غربت تو پہلے مال نو غنیمت سمجھ۔ تے پنجویں چیز کیڑی حیات کا قبل موتک، زندگی نو موت دے آون تو پہلے غنیمت جان۔ اللہ نے تینوں زندگی بخشی ہے، بھاویں جو بڑھاپا بھی آ گیا ہے، بھاویں جو غربت بھی ہے، بھاویں جو بیماری بھی ہے، او موقع تا نکل گئے جوانی والے، او موقع تا صحت والے نکل گئے، مال والے نکل گئے، بڑھاپا بھی آ گیا، بیماری بھی آ گئی، اگر پہلے کچھ نہیں کر سکا مگر زندگی تا جے تک باقی آنا، زندہ تا ہے پہ آنا۔ اس واسطے وہ بڑیاں رحمت والا خدا ہے۔ آج بھی اگر تینوں سوچ آ گئی ہے تے تیرا ہوش ٹھکانے آ گیا ہے، بڑھڑا ہو گیا ہے، ہن چلن کولوں عاجز ہیں، ہن جناب کچھ کرن کولوں عاجز ہیں، مگر زندگی وقت بھی تیری باقی ہے، آج بھی توبہ تائب تھی ون تے اللہ دے رستے تے آ جا تے نیکی دا ارادہ کر گھن، اپنی زندگی دی پہلی حالت بدل دے، آج بھی اللہ قبول کرن تے تیار کھڑا۔ حیات کا قبل موت کا، اوہ ساریاں جوانیاں ختم کر بیٹھا ہیں، صحتاں تیریاں برباد ہو گئی ہیں، مال تیرا لٹ گیا ہے اور سب کچھ ختم ہو گیا ہے، مگر زندگی تا رب نے اج تک بھی تینوں بخشی ہوئی ہے، اسے زندگی نو غنیمت سمجھ کے آج بھی اللہ کو سچے دل نال توبہ چا کرتے معافی مانگ، اللہ سارے گناہ معاف کرن تے تیار۔ وہ کوئی ایسا بادشاہ ہے، اس نے تو بڑے پیار نال تینوں بنایا، وہ کدی بھی انسان نو جہنم میں سٹ کے راضی نہیں۔ اللہ فرماتا ہے ما یفعل اللہ بعذابکم، اللہ تانوں عذاب دے کے راضی نہیں، ان شکرتم وآمنتم، اگر تساں شکر ادا کرو ایمان گھناؤ، وکان اللہ شاکرا علیما، اللہ تا بڑا قدر کرن والے، تواڈے چھوٹے عمل نو بڑھا دیں۔ اس واسطے اج تیری زندگی ہے جی، اگر اج توبہ تائب ہو جا تے اللہ کو معافی مانگن تو تیرے واسطے بہت بڑی خوش نصیبی اور خوش بختی ہے۔ جو آج بھی تیرا ہوش ٹھکانے نہیں آیا تے وقت جلے آ گیا کھڑکار موت آلا، موت جلے آمن لگی تو اس ویلے تو بڑے بڑے فرعون بھی ہتھیار سٹ گئے، سٹ دیندے یا کوئی نہ، فرعون ہی آکھن لگا آمنتو بنی، ہاں جی انی آمنتو انہ لا الہ الا الذی آمنت بہ بنو اسرائیل وانا من المسلمین، میں کلمہ بھی پڑھدا اقرار بھی کرنا تے اس اللہ نال ایمان گھننا دا جس اللہ نال بنی اسرائیل ایمان گھن، مگر توبہ قبول نہ ہوئی، موقع نکل گیا ہاتھ چ،
بندے دے ہاتھ چوں موقع نکل ونجے وت وڈا پچھتاندا ہے، آدھا ہائے کاش موقع دوبارہ آ جانا۔ واقعہ حدیث پاک کے جانا ہے، ٹائم بھی ختم ہونے والا ہے۔ ایک صحابی، ایک شخص آیا نبی پاک دے خدمت دے وچ تے عرض کیتا یا رسول اللہ میرے حق وچ دعا کرو جو اللہ مینوں مال دے وے۔ کہ دے وے؟ مال، میرے کو مال ہوئے، دولت ہوئے، میں بھی اللہ دے راہ تے خرچ کرا، میرا دل لا دے۔ نبی پاک نے فرمایا سالبا مال نہ مانگ، یہ بہت بڑی ازمائشیہ۔ اللہ قرآن چاہتا ہے انما اموالکم و اولادکم فتنہ، مال تے اولاد ازمائش ہے۔ جدوں مال آوے بندہ دین کو دور ہو جاتا ہے۔ اس واسطے مال اچھی شے نہیں، جیڑی حالت اللہ نے تینوں رکھا ہے اسے حالت راضی رہے۔ وقت دوجے پاسوں آ کے عرض کرتا یا رسول اللہ مہربانی کرو میں مال دے سارے حق پورے کرے سا، میرا دل لادا ہے جویں لوگ مال والے اللہ دی راہ تے خرچ کر دین تے تساں جہاد واسطے جلے مال دا مطالبہ کریندے ہو آ کے ڈھیر لا دین مال دے، میرے کول ہوندی شے کو نہیں، میں سکدا رہ جانا۔ دعا کرو مینوں اللہ مال لے میں بھی نہیں۔ زیادہ اصرار کیا، نبی پاک نے ہاتھ چاٹھا، یا اللہ یہ تیرا بندہ تیرے کو مال طلب کریندا ہے، باوجود اس دے جو مال دی حقیقت میں اس نوں بیان کر دیتی ہے، مگر اے مال دا طلبگار ہے تے آدھا ہے میں سارے حق ادا کرے ساں تے اللہ دی راہ تے خرچ کر ساں، اللہ جے تینوں منظور ہے تے اس نوں مال عطا فرما۔ حدیث پاک ہی چاہتا ہے دہاڑے گزر دے گئے تے مال ودتا گیا، مال ودتا گیا، بکریاں دے ایڑ بن گئے، بھیڑاں دے ایڑ بن گئے، اونٹاں دے ایڑ بن دے گئے، حتیٰ کہ اس نو مجبوراً مدینہ چھوڑنا پیا، مال اتنا زیادہ ود گیا بھئی اتھے تو ان چراگاہی کانی کھواون دی شے کانی، مدینہ چھوڑ کے باہر نکل گیا، مدینہ تو پرے چراگاہ دے قریب من کے ڈیرے لا دیتے، جو بکریاں بھی چرسن تے مال سارا چرسی تے وت آوے مدینہ چ نماز پڑھے تے وت گیا، نماز پڑھی تے پھر چلا گیا، حتیٰ کہ کچھ عرصہ تک گزریا آوے مدینے دے اندر نماز پڑھے نبی پاک دے پیچھے تے پھر چلا جاوے، پھر نماز دا ٹائم آوے، پھر آخر جناب اس دے واسطے مشکل ہو گیا، ہر نماز تے آونا، ظہر تے عصر دی نماز تے آوے تے باقی انہاں ہی پڑھے، ظہر تے عصر دی نماز وقت جناب ہور مال وقت گیا، ظہر دی عصر تے نماز تے نہ آ سکے، وقت جمعے تے آوے۔ ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سلام پھیریا تے نظر پھیری تے آپ نو او بندہ نظر نہ آیا سالبہ، آپ نے پوچھیا صحابہ کو بھئی سالبہ نظر نہیں آتا، میں پہلے بھی دھیان کیتا ہے نماز دے اندر، صحابہ نے کہ یا رسول اللہ اس دا مال تا اتنا زیادہ تھے ہے، اتنا زیادہ تھے ہے جو پہلے ظہر تے عصر دی نماز تے آندا ہی ہن او بھی چھوڑ گیا، ہن جمعے تے آندا ہے۔ پھر کچھ ٹائم گزریا جو جمعہ بھی اس کو چھوٹ گیا، سال گزر گیا، سال گزریا، اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام نو بھیجیا تے فرمایا سال گزر گئے، زکوٰۃ اللہ نے تے لازم کیتی ہے، ونجو اللہ نے اس نو بڑا مال عطا کیتا ہے، ونجو تے ونج کے آکو اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ نے بھیجے ہے مال دا حصہ کڈ زکوٰۃ دے۔ صحابہ کرام پہنچ گئے، آس پاس دیاں وستیاں انہاں کول بھی زکات ون کے اگاڑی، جتھے کوئی لوگ ڈیراں دے اوتے جنگلاں چراندے پیان تے سالبے کولوں بھی آئے تے آکھن لگے اللہ دے پاک پیغمبر نے بھیجے ہے مال دے وچوں زکات لے، آکھن لگا یار کئی زکات مسلماناں تے کئی زکات تے ٹیکس ہے، یہ ٹیکس تا کافراں تے ہوندا ہے، مسلمانوں تے ٹیکس کوئی نہیں ہوندا، ول ونجو واپس ہو جاؤ۔ وہ آکھن لگے یار اے ٹیکس نہیں زکات ہے، جلے بار بار انہوں نے اصرار کیتا، وقت آکھن لگا ونجو اگو گاڑی کر کے آؤ زکات گن کے آؤ، واپسی تے آوائے تے میں وقت سچے ساں تے وقت انہوں زکات لے ساں۔ صحابہ کرام چلے گئے، وقت کچھ دنوں دے بعد واپس آ کے آکھن لگے زکات لے، آدھا یار میں آپ آ کے زکات جمع کرے ساں، ہن میں تانوں زکات کوئی نہیں دے سکتا۔
صحابہ کرام واپس ہو گئے، چلے گئے اللہ نے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو ان کے سارا حال بیان کی تو نے اللہ دے پاک نبی روندے بھی بیٹھے تے آدھے پہن ویہا کا سالبہ تباہ ہو گیا، سالبہ برباد ہو گیا، ہلاکت سالبہ واسطے اس نے اللہ دے نبی دے حکم نو موڑے، اللہ دا حکم موڑے، حتیٰ کہ پیچھے جلے اس نے تنہائی دے اندر سوچے تے لوگاں بھی اس نو بڑا ملامت کیتا جو بڑا برا کیتا ہی نبی پاک دے عاملین نو تے واپس موڑ چھوڑ، زکوٰۃ نہیں دیتی، اللہ نے تینوں اتنا کچھ مال دیتا ہے، نبی پاک نے دعا کی تھی تیرے حق دے اندر تے اتنا مال تینوں ملیا، کچھ اس دا ہوش ٹھکانے تے آ گیا بکریاں گھن کے، نبی پاک دی خدمت دے اندر ایڑ لے کے آیا بکریاں دا تے آدھا یا رسول اللہ میں غلطی دی معافی منگدا، معذرت کرینا تے مہربانی کرو میرا مال زکوٰۃ میری قبول کرو۔ نبی پاک نے فرمایا سالبہ اللہ پاک دی وحی آ گئی میرے ہوتے، اللہ نے منع کر چھوڑے جو اس بندے دا مال قبول نہیں کرنا، تیرے مال کو لوں میں نو اللہ نے روک چھوڑے، ہن تیری زکوٰۃ قبول نہیں اللہ دے دربار واپس ہو گیا، روندا ہویا۔ حضرت ابو بکر صدیق دا دور آیا، وہ تو زکوٰۃ لے کے آیا، حضرت ابو بکر صدیق نو آ کے عرض کیتا اے اللہ دے پاک پیغمبر دے صحابی مہربانی کرو میری زکوٰۃ قبول کرو۔ حضرت ابو بکر صدیق نے فرمایا جہندی زکوٰۃ جہندا مال محمد سونے نے قبول نہیں کیتا، میں ابو بکر کیویں قبول؟ حضرت ابو بکر نے بھی واپس کر چھوڑیا، حضرت عمر دے دور وچ آیا انہاں بھی واپس کر چھوڑیا، حضرت عثمان دے دور وچ آیا انہوں نے واپس کر چھوڑیا۔ اسی طرح وہ نفاق دی حالت دے اندر ہلاک ہو گیا، ختم ہو گیا۔ تو مقصد ہے گزارش کرن دا دوستو، یہ ایک موقع ہوندا ہے زندگی دا، جے اگر اس موقع کو فائدہ اٹھا گھنو تو رب دی طرفوں نوازشاں بھی ہوندیاں، عنایتاں بھی ہوندیاں، مہربانیاں بھی ہوندیاں، نعمتاں دی ریل پیل ہو جاندی، جو بندہ اس موقع کو فائدہ اٹھاوے تے اس نو استعمال کرے تے جے اگر موقع ہاتھ چوں نکل جاوے تو وت جویں سالبہ تلیاں ملیندا رہ گیا تے اس نو او موقع وت ہاتھ چ نہیں آیا۔ اسی طرح اج اللہ نے سانو زندگی دیتی ہے، صحت دیتی ہے، مال دیتا ہے، اللہ دی راہ تے خرچ بھی کرو اور اس زندگی کو فائدہ اٹھاؤ، اللہ عمل دی توفیق دے۔ ثم قال